اکبر گل تے پیار دیا اے واقعی مر گیا سی ہو سکتا ہے کچھ دیر بعد پھر موت آ جائے پر مائی تمنا نہ لے کے آئی ویکھنا اللہ دا وعدہ اپنے بندیاں نال اللہ فرماندا ہے جو میں کہنے کرو نا جدو تسی اپنی ذاتاں نو اپنی مرضی نو میری میں وچ گم کر دیو گے پھر جو تسی کہو گے میں کراں گا میرے رب نے اللہ اکبر میرے بابے کولو پتر منگے بھائی منگے یار منگے میرے بابے نے قربان کیتے اپنی جان منگی میرے بابے نے اللہ نو جان دے دیتی اتنیاں جانا تو بعد رب العالمین جڑے مہربان تے کریم میں تے ایک منگیے او کیوں نہ دینا اے واقعی مر گئے سی پر میں رب کو دوبارہ منگے اللہ نے دے دیتا وے میرے ویرو توجہ کریو نا اے لٹیا ہویا قافلہ جدو کوفے دے شہر دے اندر پہنچیا ابن زیاد گورنر لے اودے دربار دے اندر جناب تختاں وچ رکھ کے آل بیت دے سر پیش کیتے گئے اے حسین دے باغی نے دربار بھریا ہویا ہے حضرت امام زین العابدین بھی دربار وچ کھلوتی ہوئے نے اسیر بن کے اللہ اکبر بیبیاں قید نے میرے ویرو ابن زیاد دے سامنے میرے امام دا سر مبارک رکھیا گیا ابن زیاد بے ایمان گستاخ لعنتی آدمی جڑا ہے ہاتھ وچ چھوٹی جی چھڑی ہے امام پاک دیاں لباں تے مار دے اور مار کے کہندے کٹے ہوئے سارے لب سامنے نے مار کے کہندے او حسین اگر اس منہ وچوں انہاں لباں وچوں ایک واری کہہ دیندا یزید حق ہے تیری گردن جدا نہ ہوندی تیرا کنبا ذبح نہ ہوندا ویکھی یزید نال بغاوت دا انجام کیے ادھروں بے ایمان نے لاٹھی سوٹی چھڑی ماری دربار وچوں ایک بڑھڑا جیا بابا چٹی داڑھی والا کھڑا ہو گیا کہندے او بے ایمان اپنے ہاتھ نو روک لے مینوں قسم ذات دی جدے قبضے وچ میری جان ہے میں انہاں گناہگار اکھاں نے کئی واری رسول اللہ نو انہاں لباں نو چمدیاں ویکھے میرا نبی نہ ہوٹھاں تے پیار دیندا ہوندا سی کملی والے انہاں نو چمدے ہوندے سن او بے ایمان غیرت کھا شرم کر جنہاں لباں نو رسول اللہ چمدے رہنے تو نہ تے چھڑی پیا مارنے بے ایمان کہندا او سپاہیو بابے نو پکڑو اگر اے ضعیف نہ ہوندا ایدے بڑھاپے دا مینوں احساس نہ ہوندا میں ایدی گردن جدا کرن دا بھی آرڈر کردا بابا بول کے کہندا لعنت تیری زندگی تے میرے بڑھاپے دا تے تینوں احساس ہے پر اس خاندان دا کوئی احساس نہیں کیتا جنہیں متعلق اللہ رحمان نے کیا ہے کملی والے نے ارشاد فرمایا لوگو کلا اسألکم علیہ اجرن الا المودۃ فی القربى لوگوں میں انہاں دا پیار دے دیو جنہاں دی رگاں وچ میرا خون بھی دوڑدا ہے فرمایا میرے بڑھاپے دا تینوں احساس ہے پر رسول نے جنہاں دا پیار منگیا ہے انہاں دا تینوں کوئی احساس نہیں انہاں دا تینوں کوئی لحاظ نہیں افسوس افسوس بے ایمان تیری جناب زبان تے تیری سوچ دے پر خیال کرین قریب اللہ دے دربار وچ تیری حاضری ہوے گی میرے ویرو توجہ کریو ایک قافلہ لٹیا ہویا اگے چل پیا ہن قافلہ پہنچیا توجہ کریو نا جیڑی گل میری امام دے صاحبزادے نے فرمائی حضرت امام زین العابدین نے فرمائی شام دیا بازاراں وچ قافلہ پیا چل دے ایک بندہ قرآن پیا پڑھ دے سویر دا ٹائم ہے یزید دا دربار لگ گئے دمشق دا بازار ہے شام دے درو دیوار نے پڑھن والا قرآن پیا پڑھ دے قرآن دیاں ان آیتاں تے 15ویں پارے دی تلاوت پیا کر دے تے بولن والا پیا کہندا انا صحاب الکاف والرقیم کانوا من آیاتنا عجبا لوگو اللہ دیاں نشانیاں وچوں اصحاب کاف دی نشانی او لوگ جڑے غار وچ کئی سال تک ٹھہرے رہے اور باہر غار دے بوئے تے کتا پہرا دیندا رہیا پتھر بن گئے فرمایا او نشانی اللہ دی عجیب نشانی ہے بس کہن والے نے کیا حضرت امام پاک دے لب ہلے
جیڑی گل بیٹے نے کہی سی باپ زندہ ہے، امام پاک دے لب لیتے فرمایا کہن والیا سچ پیا کہنے، میرے رب دا فرمان ہے، اللہ دے فرمان وچ کمی پیشی نہیں ہو سکتی۔ واقعی اصحاب کہف دا واقعہ عجیب ہے، کیونکہ رب نے آپ فرمایا ذالک الکتاب لا ریب فیہ، کوئی شک نہیں، ہر شک و شبہ تو پاکے، لا ریب کتاب ہے، لا ریب کتاب ہے، ہر شک و شبہ تو پاکے رب نے کیا ہے۔ پر کر پڑھن والے میری گل سن لینا، اللہ اکبر، ان قتل الحسین کان منہ عجابا، اصحاب کہف دا واقعہ بھی عجیب تر عجیب ہے، پر حسین دا قتل اس تو بھی عجیب تر رہے۔ جوں جوں دن گزرن گے، سال تے مہینے بیتن گے، نواسہ رسول دی شہادت تر و تازہ رہے گی، چرچے ہوندے رہن گے۔ اللہ اکبر، اے لٹیا ہویا قافلہ یزید دے دربار وچ پہنچیا، اور یزید کہندا ہے حسین پاک دے خاندان والو، مینوں